ظالم نے عباس تے بازو تے وار کیتا، حضرت عباس تا بازو کلمے ہو گیا، مشک دوسرے بازو تے لٹکائی، دوجا بھی کلم کر دیتا گیا، ہاتھ دے وچوں علم پٹک پیا، دنداں دے وچوں مشکیاں آپ نے رکھی، آپ جا رہے نے، عباس تے تیراں دی بارش ہوئی، اکھیاں دے وچوں تیر نے 360 تیر عباس دی چھاتی دے اتے لگے نے، ادھر خیمیاں دے اندر سکینہ نے ویکھیا چاچا پیا گھوڑے تو ڈگدا میں، رو کے آندیاں چاچا پانی نہیں آندا تے نہ آوے، چاچا تسی آ جاؤ، نوجوانوں میرے امام دے ویر نے، عباس جدو گھوڑے تو تھلے ڈگن لگے، آواز دیتی ادرکنی اخاہو اخاہو، آکھیا حسین ویرا میری مدد کرے آجے، منو پھڑے آجے، حسین دے کنہ دے اندر عباس دی آواز پئی، حسین نے اپنی کمر تے ہاتھ رکھیا، رکھ کے نوجوانوں لک دورا ہو گیا تے بول کے آندے نے جائے عباس ویرا اج حسین دا لک توڑ کے رکھ دیتا ہی۔ اللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأميرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ بآواز بلند درود پا پڑھیو الصلاۃ، مل کے محبت نال کوئی لب خاموش نہ رہے، سارے مل کے پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلى آلك واصحابك يا حبيب الله، مل کے پڑھیں الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك واصحابك يا خاتم النبيين۔ اللہ کریم دی حمد و ثنا تو بعد درود نبی کرم شفیع معظم نور مجسم نبی محترم شبیہ سرکت اللہ ملجا و مأوى جنابی احمدی مجتبہ حبیبی کبریہ جنابی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم
آپ دی پاک بار کے عالیہ دے اندر ہدیہ نظرانہ عقیدت پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ آپ دے سامنے قرآن مجید فرقان حمید دی آیا کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کی تھا۔ اسے ہی آیا کریمہ دا ماں قبل جڑا حصہ گزرے پچھلے جمعۃ المبارک تے اس تے گفتگو کی تھی گئی۔ امام علی مقام حضرت امام حسین آپ دی سیرت اس تے گفتگو کی تھی گئی۔ مدینہ المنورہ مکہ المکرمہ دی طرف سفر روان دوان انشاءاللہ العزیز باقی گفتگو جس مقام کو چھوڑیا وہ تو ہی اسی شروع کرانگے۔ دعا ہے کہ اللہ کریم میری زبان تے کلمہ حق جاری فرما کے ذریعہ نجات بنائے۔ اللہ نے قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا، توجہ ہے، کیونکہ قرآن دی جس وقت آیا کریمہ پڑھی جائے ادھا مفہوم یا ترجمہ بیان کیتا جائے بندے نو سمجھ اتھو لگ جاندی ہے کہ اللہ نے کی دسیا بھی اور گفتگو دا آغاز کس طرح ہویا ہے، اگے کیڑی گفتگو چلنی ہے۔ تو کوشش کرو کہ توجہ دے نال بیٹھو۔ اللہ نے فرمایا کہ وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ۔ اللہ نے فرمایا کہ جیڑی رب دی راہ دے اندر قتل کر دیتے جاتے۔ قرآن کہندہ کہ جیڑے اللہ دی راہ دے اندر قتل کر دیتے جاتے انہاں نو مردہ نہیں آکھنا بل احیاء بلکہ وہ زندہ نہیں، بلکہ وہ زندہ نہیں۔ وَلَاكِنْ لَا تَشْعُرُونَ، تو انہوں انہاں دی زندگیاں دے بارے شعور نہیں ہے۔ اور دوسرے مقام کے اللہ نے فرمایا وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ اللہ نے فرمایا قرآن کے اندر کہ جڑے رب دی راہ دے اندر شہید کر دیتے جان، قتل کر دیتے جان، یہ تصور بھی نہیں کرنا، گمان بھی نہیں کرنا، رب فرما رہا ہے کہ او مردہ نہیں بلکہ او زندہ نہیں۔ اور اللہ دے ہاں انہوں نے رزق بھی کھامن واسطے دیتا جانا ہے۔ عند ربہم یرزقون۔ اللہ نے فرمایا کہ جیڑے میری راہ دے اندر قتل کر دیتے جان انہوں نے مردہ کھنا، بولو بولو مردہ کھنا نہیں بلکہ وہ زندہ نے۔ اچھا ایڈی لمبی چوڑی گل کرن دی کی ضرور سی، رب صرف نہ کہہ چھڑتا کہ بھئی شہید زندہ ہے، شہید زندہ ہے۔ ساڈا ایمان ہے، ساڈا یقین اس چیز دیتی کہ شہید، بولو بولو شہید، سارے بولو نا شہید، تسی بھی بولو شہید زندہ ہے۔ وَالَّذِينَ يُؤْمِنُونَ بِمَا أُنزِلَ إِلَيْكَ وَمَا أُنزِلَ مِن قَبْلِكَ۔ مومن کون ہے؟ جو کچھ محمد تے نازل ہویا اس تے بھی ایمان رکھے، اور جو کچھ محمد تو پہلے نازل ہویا بھی اس تے بھی ایمان رکھے، آسمانی کتاباں او بندے نو مومن آکے۔ ساڈا ایمان ہے، یقین ہے، قرآن نے کیا چھڑیا ہے کہ شہید زندہ ہے۔ لیکن تیرے تے میرے ذہن اندر کے سوال پیدا ہوئے گا، توجہ ہے یار، نہیں انج بالکل مٹھا نہیں، اچھا کر کے بولو سبحان اللہ۔ میرے اور تواڈے ذہن دے وچ ایک سوال لازمی آئے گا، کیڑا؟ اللہ دا قرآن کہندا ہے توجہ کرو کہ انشاءاللہ لطف بھی آئے گا، سمجھ بھی آئے گا۔ تو میں تواڈے سامنے بڑی محنت کر کے آن کے بیٹھا ہوا، کوشش کرو میری ال توجہ کرو، بولو سبحان اللہ۔ رب فرما رہا ہے شہید زندہ، ماننے ہیں شہید زندہ ہے، لیکن تواڈے تے میرے ذہن دے اندر ایک سوال ہوئے گا،
یہ سوال ہوئے گا یار اپنی اکھاں دے سامنے نو مردہ بکھے اپنے ہتھاں دے نال انہوں غسل دیتا اور انہوں کفن بھی دیتا گیا پھر چار پائی دے وچ رکھ کے انہوں قبرستان بھی سی لے کے گئے انہوں دفن بھی کیتا او دے کلان دا ختم بھی ہویا تیجا ساتا دسواں چلیسواں وغیرہ سب کچھ پڑھیا گیا بیوی بیوہ ہو گئی بچے یتیم ہو گئے مال وراثت تقسیم کیتا گیا شریعت دے جتنے احکامات نے اس دے اتے وارد ہوئے سارے مرن والے موت دے جننے احکام سن وہ سارے اتے اتے ہوئے سمجھ نہیں آ رہی رب فرما رہے شہید زندہ بھئی تو آڈے تے میرے ذہن دے وچ سوال ہو سکتا ہے نا اپنی اکھاں دے سامنے انہوں مردہ بیکھیا پھر او دا جنازہ بھی پڑھیا گیا دفنابہ بھی گیا او دے کل بھی پڑھے گئے بچے بھی یتیم ہو گئے تے رب فرما رہا بھئی او زندہ ہے بیٹھے ہوئے تھے اور میں کسے بندے نو کھڑا کر کے سوال پوچھن لگا بھئی اسی توجہ نہیں کران دے اللہ توانو سلام رکھے محبت ہاتھ چوکے بولو سبحان اللہ میں جڑی گل سمجھا رہے ہیں یہ تھوڑی سمجھ آ جائے گی اگلی میری ساری تقریر سمجھ آ جائے گی رب فرما رہے شہید زندہ ماننے ہیں لیکن تیرے میرے ذہن سے سوال آئے گا بھئی اپنے ہتھاں نو دفنایا کل خانی ہوئی بچے یتیم ہو گئے بیوی بیوہ ہو گئی مال وراثت حیثیت تقسیم کر دیتا گیا سارے موت دے احکام ہوتے وارد ہوئے کہ نہیں تو پھر رب کہہ رہا زندہ ہے ادھر اسی سارا کچھ کیتی بیٹھے ہیں زندہ کیویں میں اللہ دے نبی ابراہیم علیہ السلام ایک دیاڑے پوچھیا نا رب نو یا اللہ مردے کیویں زندہ کرنا ہے تو اللہ نے کہا قال اولم تؤمن ابراہیم تیرا ایمان نہیں تو ابراہیم بول کے کہنے قال بلا جی ہاں میرا ایمان ہے کہتے پھر ولیکن یطمئن قلبی یا اللہ میں تے اطمینان قلب واسطے دل نو تسلی دین واسطے پوچھدا پیا حولا نہ بولے کرو یار اونچا بولو سبحان اللہ میں تے دل نو تسلی دین واسطے پیا پوچھنا ایویں ہی اسی کہنے ہیں یا اللہ سانو تسلی ہو جائے تو کہنا کہ شہید زندہ ہے لیکن ساڑھی سمجھوں بارے کی میں زندہ بھی توجہ ہے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان سنو حضور نے فرمایا نبی پاک فرمان دینے قرآن اہل بیت دے نالے اہل بیت قرآن دے نالے قرآن دی سمجھ نہ آئے اہل بیت دی کولوں پوچھو اہل بیت دی سمجھ نہ آئے تے قرآن دی کولوں پوچھو تے قرآن کی کہہ رہے فَاسْأَلُوا اہل الذکر ان کنتم لا تعلمون اللہ دا قرآن کہہ رہا ہے کہ جدوں توانوں کسے شاید ہی سمجھ نہ لگے تے اہل ذکر دے کولوں سوال کرو کدے کولوں بولو بولو کدے کولوں نہیں بولے یار گونگا بندے دی میں تکلیف نہیں دے مانگا جنہوں رب نے زبان دیتی ہے وہ بولے گا کدے کولوں اہل ذکر دے کولوں پوچھو اے نہیں رب نے آکھیا اہل علم دے کولوں علم دی تگالی نہیں رب نے کیتی فَاسْأَلُوا اہل الذکر ان کنتم لا تعلمون نہ سمجھ آئے تے اہل ذکر دے کولوں پوچھو تے مولا علی کے فرماتے ہیں نحنو اہل الذکر فرماتے ہیں اہل ذکر اسی اہل بیت علی فرماتے ہیں اہل ذکر اسیاں پتہ لگے یا قرآن دی سمجھ نہ آوے عرض کی تی اللہ سمجھ نہیں آ رہی شہید کی میں زندہ بے تو مولا علی فرماتے ہیں نہ سمجھ آئے پھر ساڑھے کو پوچھو ان میرا دل کرتا ہے پھر سمجھ نہیں آ رہی شہید کی میں زندہ بے تو پھر ایدہ ترجمہ اہل بیت کو کروا لئیے اجازت ہو بیتے آنکھوں سبحان اللہ پڑھ دے ماں انج نہیں یار تو میں ہاتھ کھڑے کر کے بولو سبحان اللہ دیکھو نا سونے لگن دے اچھا کر کے بولو سبحان اللہ پروردگار نے فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ تَقُولُوا
هدى في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون پروردگار نے ارشاد فرمایا جڑے میری راہ دے اندر قتل کر دیتے جان اللہ نے فرمایا انہاں نو مردہ نہ آکھیا جے او زندان عرض کیتی اللہ منی بیٹھے شہید زندہ وے شہید زندہ وے پر سمجھ نہیں آ رہی آؤ کربلا دے میدان دے اندر جانے امام علی مقام حضرت امام حسین سے کولو پوچھنے عرض کیتی لجپالا رب کہندا پیا وے شہید زندہ وے پر سمجھ نہیں آ رہی شہید کیویں زندہ وے سننا نوجوانوں توجہ کرے آجے میرے امام نے فرمایا ذرا رک جاؤ جڑے ویلے 10 محرم دا دیان آیا نوجوان میرے امام دا ساری کلم کر کے انہاں ظالمان نیزے دی نوک دے اتے جدو لٹکایا وے میرے امام دا سر نیزے دی نوک دے اتے وے حسین نوجوانوں آپ دے لب پہ ہل دینے آپ قرآن پہ پڑھ دینے قرآن کے نہ پڑھ دے پینے وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّمُ الْقَلَبِ يَنْقَلِبُونَ حسین بول کے اندر کسی نے اندھ کر کے کان لائے نوجوان حسین دا تھلے در کوئی نہیں سر نیزے دی نوک دی اتے وے حسین بول کے اندر لوگوں میرا نانا بھی سچا جے میرے نانے تے جڑی کتاب اتری ہے وہ بھی سچی ہے ویکھلا میں نیزے دی نوک دے اتے ماں قرآن پہ پڑھنا با ویکھلو میں شہید بھی جے میں زندہ بھی دی نوک دکتے چڑھ کے قرآن پڑھیا تو کی فرمان دیں لوگوں بیکھ لو میں شہید بھی ہوں تو میں زندہ بھی ہوں حسین نے نیزے دی نوک دکتے چڑھ کے قرآن پڑھیا توجہ ہے میاں صاحب بڑا سونا ترجمہ کتاب کی فرمان دینے آپ فرمان دینے عشق جنہ دی یار ایک ہاتھ نہیں دو ہاتھ چکے بولو سبحان اللہ عشق جنہ دی عشق جنہ دی اوہ ہڈی رچے عشق جنہ دی ہڈی رچے مردیں اوہ مردان دے دربارایوں تے جاوے کھلتی وے جنہ دی ہڈی عشق رچ جائے نا قرآن دا تے مصطفیٰ دا وہ نہیں مردی ہو زندہ ہوندے نے اللہ فرماتا ہے میرے دوستو خالق نے فرمایا من جاء بالحسنۃ فلہ عشر امثالہا میری راہ دے وچ ایک دیو میں تانوں 10 دیواں گا کنے دیواں گا بولو سبحان اللہ ایتھے بندہ 10 دے دے اگلا اندر تو مینوں 10 ہی دیتے دے میں تینوں 10 ہی دینے وہ ہے توجہ تے جے 10 دیتے جان تے وچ طے کر لے جائے مینوں 20 دینے تے پھر تے سود ہو گیا ایسا ہی ہے نا تے پھر ہویا سود ایک بندہ 10 روپے تساں کسے کو 100 لیا
تے جدوں کوئی لے آندا جی مینوں تو 200 دینا ہے، اتنا جڑا 100 ہوئے گا وہ سود ہوئے گا، ٹھیک ہے؟ یہ سود ہے تے او تباہی ہے، او جہاد ہے، اعلان جنگ ہے اللہ دے خلاف، رب دے، وہ بندہ برباد ہو جاندہ جدوں اے کام بندہ کردا ہے۔ تے دوجی بات ہے بھی یہ گناہ میں، تے جے اسی کسی نے 10 روپے دیتے نے تے او بندہ سانو 10 ہی لٹا رہا ہے، کوئی انج تے نہیں ہوندا کہ یار تو مینوں 10 دیتے لے 20 لے لا، کیونکہ نہیں دے سکدا، اجازت نہیں، کیونکہ رب نہیں چاہتا میرے بندے دا نقصان ہوئے، میرے بندے دا، لیکن اتھے رب کہہ رہا ہے مینوں ایک دے میں تینوں 10 دے وانگا، کوئی اجے بھی نہیں بولے، اچھا بولو سبحان اللہ، مینوں ایک دے میں تینوں 10 دے وانگا۔ اور اللہ نے فرمایا مثل الذین ينفقون اموالهم فی سبیل اللہ کمثل حبۃ انبتت 7 سنابل فی کل سنبلۃ 100 حبہ۔ اللہ نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا بندے وہ جڑے میری راہ دے وچ خرچ کردے نے انہاں دی مثال انج جویں ایک گندم دا دانہ زمین وچ بویا جاندا ہے نا، تے پھر اودے وچوں پودا نکلدا ہے، پودے نے سٹے لگدے نے، سٹیاں دے وچ پھر دانے ہوندے نے۔ رب کہندا ہے کہ جدوں بندہ میری راہ دے وچ ایک خرچ کرے پھر انہوں میں 10 بھی دینا، پھر انہوں میں 700 بھی دینا وہاں ہے۔ اب کدے کدے اس تو اتے بھی اللہ دے دیندہ وے، ایمانداری دے نال دسیا جی وہ جڑا رب دی راہ دے وچ ایک دے وے تے انہوں اجر ملدا پیا 700، تے جس حسین نے سب تو اپنی قیمتی جان رب دی راہ وچ دتی ہوئے، اس حسین دی کی شان ہوئے گی، اس حسین دا مقام کی ہوئے گا۔ خیبر دے مقام تے میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دی بارگاہ اندر یہودیاں نے بکری دا گوشت بنا کے نا پلاؤ اچھا جیا او دا بنا کے سالن تے پیش کیتا، توجہ ہے؟ میرے نبی دی بارگاہ دے وچ جدوں او بکری دا گوشت بنا کے دیتا گیا نا، اے میرے ال ویکھیا جے سرکار نے انج کر کے بوٹی چکی چک کے لباں دے قریب کیتی، جویں لباں دے قریب آئی بوٹی اس گوشت دے ٹکڑے دے وچوں آواز آئی، محمد منوں نہ کھایا جے میرے وچ نہ زہر پایا، منوں نہ کھایا جے میرے وچ نہ زہر ملایا۔ علماء فرماتے ہیں اس بکری تے 3 موتاں واقع ہوئی، ایک جس وقت انہوں زیبہ کیتا، دوسری موت جدو انہوں زہر لگایا، تیسری موت جس وقت انہوں ہنڈیا دے وچ پکایا گیا، آگ تے رکھیا 3 موتاں اس بکری دی انجے واقع ہوئی آنے تے جدو مصطفیٰ دے ہاتھ لگ جان اس بکری دے وچ جان آ جاندی ہے۔ 3 موتاں بکری تے ہوئیاں تے مصطفیٰ دے ہاتھ لکن او بکری دے وچ جان آ جاندی ہے، اس گوشت جان آ جاندی ہے۔ تے جس حسین دیاں رگاں چ مصطفیٰ دا خون ہوئے ہیں اور جنہوں 8 سار محمد نے چومیا ہوئے، اس حسین رب نے کتنیاں کو زندگیاں عطا کیتیاں ہون گیاں۔ نوجوانوں صاحب کا جمعۃ المبارک تے آپ نے گفتگو سماعت فرمائی، امام علی مقام حضرت امام حسین دبیر امام مسلم بن عقیل آپ دی کزن، آپ نے کوفے بلایا، آپ نے شہید کر دیتا گیا، بچے شہید ہو گئے۔ میرے امام علی مقام حضرت امام حسین آپ نے خط لکھیا گیا سی، دھوکے دے نال آپ نے بلایا گیا۔ آپ جس وقت آپ کوفے، آپ جس وقت آپ قافلہ چلے لے کے مکے دی سرزمین دے وچوں ایک رستے دے اندر میدان آیا، دنیا بول کے کہندی اس نو کربلا کھیا جاندا وے۔ میرے امام علی مقام حضرت امام حسین نے اتھے ڈیرے لگوائے، خیمے لگوا دیتے گئے۔ علی اکبر نو آکھیا پتر ٹیبے دے اتے چڑھ کے اذان پڑھ، آپ نے اذان پڑھی۔ نوجوانوں 10 محرم دا دہاڑا جس وقت یکے بعد دیگر شہادتاں ہو رہی ہیں، پھر ایک ہستی دی بھی شہادت ہوئی، میں اس دا ذکر کر لگا، میں کیڑی ہستی جس نو آکھیا جاندہ ہے سکائے اہل بیت، جس نو آکھیا جاندہ وفادہ علمدار۔ بولو سبحان اللہ۔ جڑا بندہ سبحان اللہ ایک بار آکھی جنت درخت لگ دا ہے، لنگر ونڈیا جائے نا تے ساڑی چوکھی آواز نکل دی ہے، کیونکہ کھانا ہے نا ٹیڈ چ پانا ہے، تیتے سارا لنگر ہی حسین دا نہیں یار انج نہیں، ہاتھ چک کے بولو سبحان اللہ۔
سکائے اہل بیت وفادار علمدار کمر بنی ہاشم جس نو آکھیا جاندا ہے جدا نائے غازی عباس رضی اللہ تعالی عنہ آپ دی میں سیرت اج گفتگو کراں گا وقت ملے شہادت بھی بیان ہو جائے گی انشاءاللہ تھوڑا جا تعارف سنو حضرت سیدہ فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ توجہ ہے سیدہ فاطمہ زہرا دے جس وقت وصال ہویا نا تے مولا علی نے 10 سال تک دوجا نکاح نہیں کیتا 10 سال تک اپنے شادی نہیں کی آپ نے نکاح دے وچ فاطمہ نکاح دے وچ بھی تب بھی دوجی بی بی نہیں کی تھی اور جس وقت دنیا تو فاطمہ چلیاں گئیاں 10 سال تک آپ نے دوجا پھر بھی نکاح نہیں کیتا میرے دوستو ایک دیاڑے وقت بڑا گزر گیا اپنے چھوٹے بھائی عقیل نو بلایا مولا علی نے تو مولا علی فرمان لگے عقیل بھائی میں دوجی شادی کرنا چاہنا ہوں کہ آپ علم العداد جڑے عداد سن انہاں دا حساب لگا کے حضرت عقیل دس دے سن کہ کیڑا خاندان کیویں دا آپ دس چھڑ دے سن حضرت عقیل فرماتے نے ویر تانوں کیویں دا خاندان چاہیے آپ فرماتے نے مینوں خاندان او چاہیے جڑا بہادر ہوے نہیں بولے یار اچھا بولو سبحان اللہ جڑا بہادر ہوئے جنگجو ہوئے سخی ہوئے آپ نے حساب لگایا آپ فرماتے ہیں جے تسا نکاح کرنا نہ پھر قبیلہ کے لاب دے اندر آپ نکاح کرو آپ نے قبیلہ کے لاب دے اندر نکاح دا پیغام بھیجیا جس عورت دے نال آپ دا نکاح ہویا اس عورت دا نام بھی فاطمہ اس دا نام بھی فاطمہ کی لابیہ آپ نے ویکھیا قبیلہ بہت اچھا بے خاندان اچھا بے ہے بھی سخی جنگ جو جٹت والے بہادر نے آپ نے نکاح کیتا اور اس فاطمہ نو فاطمہ کی لابیہ کیا جاندہ ہے کو نیت کی ملی ام البنین فاطمہ کی لابیہ یعنی ام البنین بیٹیاں دی ماں حضرت علی دے اس عورت دے بچوں اس بی بی دے بچوں فاطمہ کی لابیہ دے بچوں 4 پتر ہوئے کنے پتر ہوئے 4 پتر ہوئے چارے دے چارے کربلا دے بچ شہید ہو گئے آپ دلہن بن کے علی دے بیڑے چ آئیاں توجہ ہے لو جی میں ہن جلدی نہ کربلا دے میدان وچ جان لگا اچھا بولو سبحان اللہ آؤ نوجوانوں توجہ کریں جڑے ویلے نکل کے آپ دلہن بن کے علی دے بیڑے دے اندر آ گئیاں نے علی دے بیڑے دے اندر آئیاں نے علی دے بچیاں نو کٹھیاں کیتا حضرت نوجوانوں زینب تے کلثوم نو کٹھا کیتا حسن تے حسین نو بھی کٹھا کر لیا فاطمہ کی لابیاں بول کے آندیاں نے آندیاں بچیوں مینوں کتے ستیلی ماں نہ سمجھے آجے میں تے تمہاری ماں فاطمہ دی نکرانی بن کے آئی ہاں میں تے تمہاری ماں فاطمہ دی نکرانی ہاں فاطمہ کی لابیاں نے انج کر کے نوجوانوں حسن تے حسین زینب تے کلثوم دی پرورش کی تھی جڑے ویلے دیکھ بھال کردیاں رہیاں نے وقت گزرتا گیا وے انج کر کے فاطمہ کی لابیاں نو اللہ نے بڑا سونا جہا پتر دیتا علی نو پتہ لگیا رب نے مینوں پتر دیتا وے سنیا جے پتہ لگے اللہ نے مینوں پتر دیتا وے انج کر کے علی جڑے ویلے بیڑے دے اندر آئے نے آن کے نوجوانوں توجہ کرے آجے فاطمہ کی لابیاں نو بول کے آندے نے فاطمہ کی لابیاں میں سنیا وے رب نے پتر دیتا وے پتر بھی بڑا سونا دیتا وے فاطمہ کی لابیاں نے اپنی گود دے وچوں کڈ کے علی دی گودی دے وچ رکھیا علی نے انج کر کے متھا ویکھیا رخسار ویکھے اکھیاں ویکھیاں ویکھ کے علی ٹک ٹکی لگا کے ویکھی جا رہے نے انج کر کے پتر نو سینے دے نال لایا لا کے متھا چوم دینے آدھے نے فاطمہ کی لابیاں ایدہ نا عباس ہے ایدہ نا عباس ہے ایدہ نا عباس ہے کون عباس اہل لغت نے لکھے آوے عباس ہی انہوں کہیں جڑا پچھو ہٹ ہٹ کے حملے
کردا وے عباس اس شیر نو آکھیا جاندا وے جدے اگے کوئی بھی کھلو نہیں سکدا عباس اس شیر نو آکھیا جاندا وے جنوں ببر شیر آکھیا جاندا وے نوجوانوں توجہ کرے اجے علی دے ہتھاں دے وچ عباس تے انج کر کے پتر نو لوریاں پہ دیندے نے نالے منہ متھا چومدے نے توجہ کرے اجے ادھر حسین آپ نو بھی پتہ لگیا اللہ نے ویر دتا وے حسین بھی دیکھن آ گئے جدوں آئے نے آدھے بابا سنیا میں رب نے مینوں ویر دتا وے علی نے انج کر کے عباس نو چک کے علی حسین دی گودی دے وچ رکھیا رکھ کے سنو توجہ کرے جے علی فرماندے نے حسین پترا اے عباس تیرا ویر بھی ہے تیرا مرید عباس تیرا پیر بھی ہے تے نالے تیرا مرید ہے سنا نوجوانوں توجہ کرے آجے ایک دیارے انجی کر کے میں دسنا چاہنا وا توجہ کرے آجے آؤ نوجوانوں آپ کی فرماندے نے علی نے عباس نو جنگاں دے طریقے دسے علی نے عباس نو جنگاں دے طریقے دسے آؤ نوجوانوں توجہ کرے آجے میں دسنا چاہنا وا 14 سال علی نے تربیت عباس دی کیتی علی دے وصال تو بعد 10 سال امام حسن نے عباس دی تربیت کیتی آؤ میں دساں ایمانداری دے نال دسیا جے او جدا باپ بھی علی ہووے جدا استاد بھی علی ہووے اسی عباس سے کیا کہنے بھائی عباس میں تیری عظمت کو قربان جاواں تینوں بابایوں ملیا وے جدا نا علی ہے تینوں ویریوں ملے نے جدا نا حسن تے حسین ہے سنا نوجوانوں توجہ کرے آجے میں دسنا چاہنا وا عباس دی شان کی ہے امام حسن دے پتر حضرت امام قاسم جڑے ویلے کربلا دی زمین دے اتے انج کر کے میدان دے وچ اترے نے سامنے ارزق نامی پہلوان جڑا 1000 بندے دا مقابلہ کر لیندا وے حسن دے پتر امام قاسم نے اس پہلوان دے 2 ٹکڑے کر چھڈے کر کے گوڈا سینے تے رکھیا امام قاسم فرماندے نے او تینوں نہیں پتا میں عباس دا شاگرد تاجدار ختم نبوت ساڑھے ایمان دا حصہ ہے تاجدار ختم نبوت کربلا کی سرزمین تے جتنی ختم نبوت دی توہین ہوئی ہے کسے جگہ تے نہیں ہوئی اور جس حسین دیاں رگان دے اتے گلے تے چھڑی پہ چلتی او رگان جنہ دے وچ مصطفیٰ دا خون ہے اس تو وڈی اور گستاخی کیڑی ہو سکتی ہے میرے دوستو توجہ فرمانا حضرت امام قاسم فرماتے ہیں تینوں نہیں پتا میں عباس دا شاگرد ہوں تے عباس علی دا شاگرد ہے او چاہ بولو سبحان اللہ عباس علی دا شاگرد ہے تے جس وقت کربلا دا میدان لگا نا میرے دوستو تے پھر انج کر کے واری سارے دی آئی باروں واری سارے جا رہے ہیں یکے با دیگرے شہادتاں ہو رہی ہیں میرے امام علی مقام عباس علمدار پتہ کیوں آکھے جندہ آپ نے حسین نے اپنی فوج دا جنڈا جڑا سی عباس دے ہاتھاں دے وچ دتا سی کیونکہ جنڈا جی دے ہاتھ وچ دتا جاندا سی تے جے ڈگ پے تے مقصد ہوندا سی جنگ ہار گیا تو انہوں ہی دتا جاندا سی کہ جڑا سب تو بہادر ہوندا وے حسین نے اپنی فوج دا جنڈا عباس دے ہاتھاں دے وچ تھمایا اس واسطے آپ نے علمدار رکھا جاندہ سکھائے اہل بیت پانی پلانے والا
جدو پانی بند ہویا سی تے نہر فرات تو عباس ہی پانی لین گئے سے اور کمر بنی ہاشم آپ نے اس واسطے آکھیا جاندہ ہے کہ آپ بنی ہاشم دے بیچ انج سنجی میں 14ویں دا چان ہوتا تے علی دے پتر دا قد انہا سی عباس دا کہ آپ عربی سرخ رنگ دا کوڑا جڑا سب تو قیمتی کوڑا تے بڑے کاٹ ڈالا آپ وہ دوتے بہ جاندے سن تے علی دے پتر عباس دے قدم پھر بھی زمین دے اتے لگ دے سن اتنی عباس دی شان سی آؤ نوجوانوں کربلا دا میدان سارے وارو واری جا رہے ہیں واری عباس دی آگی توجہ ہے انجنی محبت نہ بولو سبحان اللہ آؤ نوجوانوں توجہ کرنے چڑھے بلے انجی کرنے کے کربلا دا میدان عباس حسین دے نالن عباس حسین دے نالن نوجوانوں توجہ کریں آجے کربلا دے میدان دے اندر حسین نے اپنی فوج دا علم عباس دے ہاتھ میں جو دیتا ہے ایک ہاتھ میں تلوار ہے تجھے ہاتھ میں عباس دے علم ہے عباس یا نکر کے جا رہے جیڑی بھی لاش ڈگ دی ہے عباس حسین دے نال چک کے لے کے خیمیاں دے میں چیوں دے یزیدی خیمیاں والے آن لگ دینے عباس سامنے آ جان دینے علی دا پتر سامنے آندہ دے یزیدیاں دیاں دوڑا لگ جان دیاں نے خیمے والے آنو تسلی ہو جان دیئے جب تک عباس کوئی بھی یزیدی خیمیاں والا نہیں دیکھے گا سنو توجہ کریں آجے انجی کر کے جیڑے بلے نوجوانوں حضرت غازی عباس حسین دے نالن انجی کر کے جیڑے بلے ادھروں باروں باری سارے جا رہے ہیں عباس بھی امام علی مقام امام حسین دے کونوں اجازت مانگ دینے آندے نے لجپالا منوں بھی اجازت دیا دے میں بھی قربان ہونا چاہنا ماں حسین نے عباس نو سینے نہ لایا لا کے آکھیا ویرا میں تمہانوں نہیں جان دینا آکھیا میرے کلے دے کولو علی اکبر دا لاشا نہیں چکیا جانا ادھر سکینہ بچے جڑے کٹھے ہوئے نے خیمیاں دے اندر سکینہ دے گردہ گرد نے تے آتے نے سکینہ ذرا اپنے باپے نو آکھیا جے پانی لے کے آیا جے سکینہ بول کے آمدیاں نے بے بچیوں میرے پاپے نو تنگ نہ کرے آجے میرا پاپا پہلے ہی بڑا دکھی ہے سکینہ بول کے آمدیاں نے اور جتے میرا چاچا بھی بڑا پیار کردہ میں اپنے چاچے سے کھول جانیا سکینہ تریاں عباس سے کھولے آیا حضرت عباس نے سکینہ دا متھا چمیا چم کے آکھیا شہزادی کدھر آیا وہ سکینہ بول کے آدیا نے چاچا سنیا میں حوض کوثر دے مالکا حضرت عباس بول کے آدھے نے نیت نانا حوض کوثر دا مالک آکھیا چاچا جے اسی حوض کوثر دے مالکا پھر اسی پانی دی ایک بھود دو کیا پہ ترسنے چاچا پانی لے کے آیا جے سنا نوجوانوں توجہ کرے آجے تڑپ جاؤ گے لکھن والے نے لکھے آوے انج کر کے سکینہ کندیاں نے چاچا پانی لے آیا جے عباس بول کے آندے نے سکینہ میں پانی تے لے آیا ہوا تیرے پاپے نے اجازت نہیں دینی آکھیں آپو دے کولوں میں اجازت لے دینی میرے چہرے تے دوپٹہ کرے آجے چادر تان کے لے جاؤ میں اجازت لے دینی عباس سکینہ نو لے کے گئے حسین نے ویکھیا بیٹی آئی ہے حسین نے بیٹی نو سینے دے نال لایا لا کے آکھیا نیتی ہے کدھر آئی ہے آکھیا بابا
ذرا چاچے نو بھیجیا جے چاچا پانی لے کے آئے حسین نے اج کر کے بیٹی نو سینے نال لایا لا کے اکھیاں نتی ہے جی میں تیرا ویر علی اکبر او میں میرا ویر عباس ہے جی میں علی اکبر دی جدائی برداشت نہیں میرے کو عباس دی جدائی برداشت نہیں نوجوانوں توجہ کرے آج انج کر کے عباس دیاں اکھاں دے وچیاں سونے اجازت منگی لجپالا اجازت دے آج ان سکینہ روندی نہیں ویکھی جا رہی میرے امام نے آکھیا عباس تم میری فوج دا سپاہ سالار ہے عباس بول کے آندے نے حسین کیڑی فوج دیاں گلاں پہ کر دے ہو او تے سارے قربان ہو گئے نے نوجوانوں توجہ کرے آج عباس نو سینے دے نال لایا عباس بول کے کہندے نے حسین کل قیامت دے دیارے علی اکبر نے اپنا لاشا بھی کھا لینا میں قاسم نے اپنی لٹی جوانی وہ کھا لینی ہے آنا محمد نے اپنی نکیاں لاشا وہ کھا لینی ہے میں نانے نو کی جواب دیواں گا میں اپنے ابو نو کی آکھاں گا میرے پاپے نے آکھیا سی عباس پتر حسین دیاں پیرے تاریاں کرنیاں نہیں آکھیا لجپالا مینوں اجازت دے آجے حسین نے عباس نو سینے نال لایا لا کے آکھیا جا ویرا میں تینوں اجازت پیا دینا وا حسین نے اجازت دیتی سکینہ ہاتھ وچ مشکیز آوے چاچے نو دتا آکھیا چاچا جی اے مشکیزے دے اندر پانی بھر کے لے کے آنا جائے عباس کہندے نے کی ہے میں وعدہ کرنا وا میں پانی لے کے آنا وا نوجوانوں توجہ کرے آجے سکینہ بول کے آندھی ہے چاچا میرے نہ پکا وعدہ کرے آجے عباس بول کے آندھے نے سکینہ میں وعدے دا بڑا پکا ماں اج یا پانی آئے گا جے پانی نہ آیا پھر یا پاس بھی کوئی نہیں آنا توجہ کرے آجے انج کر کے جینے ویلے حسین نے اپنا ویر عباس توڑیا تھوڑا جہا خیمے چو نکلے نے حسین نے آواز دیتی آکھیا ویرا ذرا رک جاؤ عباس رکے نے آکھیا چلے جاؤ پھر ترے نے پھر آواز دیتی پھر دید کی تھی پھر عباس ترے نے حسین نے پھر تیجی مرتبہ آواز دیتی عباس نے سینے نال لایا حسین نو تے بول کے آکھیا حسین ویر نو بھیجن نہیں ہو دل نہیں ہو کردا پیا حسین نے اجازت دیتی آکھیا بہن زینب نو مل جا زینب دے خیمے دے اندر گئے نا زینب نے بھی پیار کیتا نوجوانوں جڑے ویلے عباس ترے گئے نا انج کر کے یزیدیاں دیاں صفا چیر کے آپ نہر فرات دے گئے نا جا کے انج کر کے پانی دا چلو لیا اپنے لباں دے قریب کیتا عباس نو سکینہ دی پیاس یاد آ گئی عباس کہندے نے جد تک سکینہ پانی نہیں پیوے گی میں بھی نہیں پیواں گا عباس نے مشک کے اندر پانی پایا پا کے ترن لگے نالے ایک ہاتھ دے اندر علم ہے دوجے دے تلوار ہے انج کر کے جدو واپس آئے نے ادھر ابن سعد بول کے آندا وے آندا جی اج پانی دی بوند بھی
خیمیاں دے اندر چلی گئی قیامت تک یزیدی نے جے بچنا نوجوانوں ایک ظالم نے عباس تے انج کر کے حملہ کیتا میں ادھر سکینہ خیمیاں دے اندر علی اصغر نو دلاسے پئی دیندی ہے آندی ہے ویرا نہ رو چاچا پانی لے کے آ رہے آوے ہاتھ میں چپیاں لاوے نوجوانوں توجہ کرے آ جائے جدی اس ظالم نے عباس تے بازو تے وار کیتا حضرت عباس تا بازو کلمے ہو گیا مشک دوسرے بازو تے لٹکائی دوجا بھی کلم کر دیتا گیا ہاتھ دے وچوں علم پی ڈگ پیا دنداں دے وچوں مشکیاں آپ نے رکھی آپ جا رہے نے عباس تے تیراں دی بارش ہوئی اکھیاں دے وچوں تیر نے 360 تیر عباس دی چھاتی دے اتے لگے نے ادھر خیمیاں دے اندر سکینہ نے ویکھیا چاچا پیا گھوڑے تو ڈگدا میں رو کے آندیاں نے آندیاں چاچا پانی نہیں آندا تے نہ آوے چاچا تسی آ جاؤ نوجوانوں میرے امام دے ویر نے عباس جدو گھوڑے تو تھلے ڈگن لگے آواز دتی ادرکنی اخاہو اخاہو اکھیا حسین ویرا میری مدد کرے آجے منو پھڑے آجے حسین دے کنہ دے اندر عباس دی آواز پئی حسین نے اپنی کمر تے ہاتھ رکھیا رکھ کے نوجوان لک دورا ہو گیا تے بول کے آندے نے جائے عباس ویرا اج حسین دا لک توڑ کے رکھ دیتائی حسین کہندے نے عباس ویرا ٹھہر میں کھنے آیا نوجوانوں توجہ کرے آجے میں کیڑا رنگ پیش کرا پھر مینوں کہنا پے گا اکو کلا او شیری علی دا تے دشمن سچے کھبے 360 جان بدلاتے تیر عباس نو بجے پھر خیمے بچوں ہو زینب بولی کہ ویر عباس نو سدے موڑیا میرے بابل جایا اسی پانی پی پی رجا امام علی مقام حضرت امام حسین نے آواز سنی آپ جلدی دے نال کربلا دے میدان دے اندر گئے آپ نے سامنے دیکھا ایک عباس دا بازو پکڑیا چومیا تھوڑا جے اگے کے دوجا بازو عباس دا میرے دوستو اگے کے عباس دا لاشا پہ آیا بندہ اچانک ڈگے نہ ٹھیڈا بندے نو لگے تے سب تو پہلے بندہ اپنے چہرے دے بچاؤ واسطے اپنے ہاتھ تھلے لاندا تے جے دے ہاتھ ہی نہ ہو وہ عباس کی میں ڈگا ہوئے گا اب میں کتاباں دے بچ پڑھیا کہ 7 تیر آپ نے ایک متھے جے 3 اکھیاں دے بچ لگے نے اور 360 تیر حضرت عباس نے چھاتی دے لگے نے اور جان قربان کیتی تے جدوں عباس حضرت امام حسین عباس دی لاش دے قریب گئے نا تے اکھیاں دے بچ خون ہے تے گودی دے بچ سر رکھیا رکھ کے پتہ کی فرماندے نے آندے نے عباس اکھیاں کھول آندے نے گستاخی معاف ویرا میں ہیں تو اڈا ویر بھی کہ پر میں ہیں تو اڈا مرید میں تو اڈا مرید ہاں
اکھیاں تو خون پیچھے کرو میں جاندی واری اپنے مرشد دید کرنا چاہنا ہوں حسین نے اکھیاں تو خون پیچھے کیتا عباس نے حسین دی زیارت کیتی تے آخری گل کیتی آکھیا میری لاش خیمیاں چنا لے کے جایا جے پوچھیا کیوں آکھیا جی لاش تر کی سکینہ پوچھنا چاچا پانی لین گیا سا تے آ گیا میرے امام نے ہچکی لئی آپ دی روح پرواز کر گئی حسین نے انج کر کے نوجوانوں موڑے تے لاش چکی خیمیاں دے وچ لے کے آئے علی دے پتر دا ایڈا قد سی جدو لاش چکی حسین نے تے قدم زمین دے اتے رگڑ دے آ رہے نے جدو لاش لے کے گئے نا امام علی مقام امام حسین خیمیہ دے بچ تو شور و غل ہو گیا ہر طرف نوجوانوں خیمیہ دے اندر آوازاں نے عباس ایک بہت بڑا شہزادہ ایک بہت بڑا جرت مند میرے امام علی مقام امام حسین دا ویر علی دا پتر نوجوانوں یاد رکھنا بڑیاں بڑیاں گلاں نے یوسف علیہ السلام نو خود بچ چھٹیا پائیاں نے یوسف بھی سوتیلے سن ہے عباس بھی سوتیلہ پر فرق اینا میں کدے کدے پائیاں دی جان لیندے نے پر عباس ہوئے کہ جن نے اپنے بازو سب کچھ حسین تو قربان کر چھڑے سب کچھ حسین تو قربان کر چھڑے ایوے نہیں میاں صاحب فرمان دے فرمان دے نے ویر ویران دے ہو پیر ویران دے باری ہوتے ہو پیر ویران دیاں ہوئے پاوان ہو باپ نے سر دے ہو تاج محمدی کہ ماواں ٹھنڈیاں چھاواں باقی گفتگو اگلے خطبہ جمعۃ المبارک تے کیتی جائے گی دعا کہ اللہ کریم سانو سب نو اہل بیت دے نال پکی تے سچی محبت کرنے دی توفیق عطا فرمائے واخر دعوانا الحمدللہ